بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینم حتی تسکنہو ورزقات ونوتمتیاہو فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد یا مولتی یا سیدتو اغیسینی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی یا خفی اللطف ادرکنی بحق لطف کل خفی اللہم صلی علی محمد و آل محمد مل کے خاندان تطہیر تے با جماعت صلوات پڑھو صادق آل محمد فرمیندنو بندے دی رزق وچ کدیں کمی نہیں آندی جڑا زندگی وچ خلوص نیت نال ساری ذات تے درود پڑھدا رہے سامنے اٹھ کے آوے سامنے آوے آگر ایڈو گھارے بانی دی حیثیت وچ حاضر ہاں توریاں محبتاں دا مشکور ہاں حاضری واجب بھائی جی میں ذکر سونا ہے جی میں ذکر دیوارے سونن میرا دل ہے عزت علی عزادار ہے مجلس بھی میں سونی پڑھا جی میں اللہ نے علی دے پتروں کو سونا پڑھا ہے ممبر تے کرنا ذکر جاننے ہیں کیونکہ ممبر حسین اضافی گلان دا مرکزی نہیں فقط ذکر آل محمد ہونا چاہیے اپنے ذاتی معاملات نہیں تو میرا دل ہے بزرگاں نے 4 سترہ تو مجلس کی ابتدا کراں بے شک تو سارے دین دے تھکے ہوئے میں کوئی احساس ہے لیکن میرا دل ہے اور میرا عقیدہ جڑا بندہ مجلس وچ بہے ویندے وہ مجلس سڑن باندے لکھ دن ہے غذا نانے جمی جیندی سخاوت حل عطا نجف دیوالی دی خراج عقیدت 417 ہے غذا نانے جمی جیندی سخاوت حل عطا جیند بستر ما رضا تلا طہارت انما لکھ دن کشتی ارض و سمادا نیک نیت نا خدا کم جیندہ مشکل کشائی نا جیندہ مشکل کشا بسم اللہ حیدری بسم اللہ کوشش کریں نا سارے بول پومن بسم اللہ کم جیندہ مشکل کشائی نا جیندہ مشکل کشا جیند گھر دی خاک رو بھی فاطمہ زہرا کرے اے جڑے سردار دی تعریف کوئی کیا کرے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کر اچھا میں والا پڑھ دا جیند گھر دی خاک رو بھی فاطمہ زہرا کرے اے جڑے سردار دی تعریف کوئی کیا کرے بھائی جن ڈھیر سارے بندے بول 4-5 بچے بیٹھن انہاں واسطے محنت کریں نا چلو اگلے 17 لکھ دن جیند نخل زندگانی دے سمر حسن و حسین کیا بات ہے باغنا میں آ رہے بسم اللہ کر بسم اللہ کر بسم اللہ کر جیند نخل زندگانی دے سمر حسن و حسین لکھ دن جیندی جرعت دے گواہ خیبر احد بدر و حنین جڑا بندہ سارا دی نہیں بولا آخری منارے علی حلالی تک میرا وعدے ہر زبان بولے سی جیندی جرعت دے گواہ خیبر احد بدر و حنین جیندی انگلی دا اشارہ ہے مدار مشرقین ایک دن جیڑا کھل رہے
تاں دو عالم جا حداں تئی چھا ونجے جیڑا سمٹے تا فقط نقطے دے اندر آ ونجے بسم اللہ بسم اللہ بسم اللہ سلامت رہو حق ادا کیتا نہیں مل کے با جماعت سلوات پڑھو خاندان ہے یا ٹھیک کر دے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمدللہ رب العالمین صلاۃ و سلام مولا اشرف الانبیاء والمرسلین صلوات سید العرب والأجام مکی المدنی کی لفی شان ہی وَمَا رَسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ نبی دی ذات صلوات صاحب میں بسم اللہ کروں سیدنا و شفیعنا و نبینا بالقاسم محمد صلوات الصلاة والسلام علی حسین الغریب ایڈا وڈا غریب اکبر دا بابا آخری مکانے میں پیادہ بازار دی بھیڑ چھوٹا قیدی تے آگے پیو بنیر وہائے تو قدم جے جین او میڈا قیدی بابا میڈے رک دے ویندنا سا نوکران بسم اللہ کران بازار دی بھیڑ چھوٹا قیدی آگے پیو کو نیر وہائے دو قدم جے جینا میڈا قیدی بابا میڈے رک دے ویندنا نوکران بزرگ بسم اللہ کران بازار دی بھیڑ چھوٹا قیدی آگے پیو کو نیر وہائے دو قدم جے جینا میڈا قیدی بابا میڈے رک دے ویندنا سائے آخری مکانے جڑا بندہ جھولیاں پھلے بیٹھے 1400 سال ہو گئے نا شیعہ روندے کیوں ودن رات واد پائی پودر دی آئے وہ غربت سوڑ کے آنکھیں پاکر پڑا سائے جے مائیں رکسا بازار دے جو
جی بابا کون آدھے رومن آلے تھک بونے نوکران جی بابا نوکران رات واد پئی پودر دی آئے وہ غربت سن کے آنکھیں باگرا پڑا سائے جے مائیں رکسا جوانی ہمارا نوکرہ بسم اللہ کرا جی بابا بازار دی نوکرہ جتنی دفعہ کو نوکری بسم اللہ کرا بازار دی بھیڑ جو چھوڑا گئے دیر آگے پیو کو نیرو آئے دو قدم جے جینا میڈا گئے دی بابا میڈے دنگ تھی نوکران بسم اللہ کران روندے کیوں ودے آئے رات واد پئی پودر دی آئے وہ غربت سن کے آنکھیں باگرا پڑا سائے جے مائیں رکسا بازار دے جو تھی سی زخمیاں ندیمہ بسم اللہ بڑے حوصلے نال جی بابا جی بھائی جن نوکراں جتنی دفعہ کو بسم اللہ کراں بازار دی بھیڑ جو چھوڑا گئے دیر آگے پیو کو نیر آئے دو قدم جے جنا میڈا گئے دی بابا میڈے رک دے رات واد پئی پودر دی آؤ غربت سن کے آنکھیں باگرا پڑا سائے جے مائیں رکسا بازار دے جو تھی سی زخمیاں ندیمہ میں بسم اللہ کراں بڑی عبادت کی تیوے اور بھرامان دے سال دے اسراتے کوئی فضائل نہ کریں دا تفصیلی مسائب دے جملے جنہ دا مک بھرامان حکم کیتے مسائب میری پینی ہی خیرات ہے جت علی دی دھی سمنا ہے یوتھ حسین کس لیا میں تو اضافی گل کیتی نہیں بابا میں تقریباً دی غربت شروع کیتی ہے آخری موقع آنے جڑا بندہ سارا نہیں رونا رونی اکھا نال کوئی شمنگ کے ونیا اوکھی دعا ذہن چرک پاگاں لے ہو میں کیا آکھے جت علی دی دھی سمنا ہے ات حسین کو سگیا بھائی جن پہلا لفظی ماتمیاں جنہاں دیاں لکیریں چ ماتم لکھا ہوئے جتھا عباس ہی نہیں آمنا اتھا زیور پا کے بھر جائیں نہ لئیے واہ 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 کون آدھے رومن آلے تھک بونا نوکراں بھائی جن بسم اللہ کراں جتھا علی دی دھی سمنا ہے امتیاز بیرا مولا پھوڑی وچھائی قبول فرماوے بڑی روحانیت تے اتھا حسین سمگیا جتھا علی دے پتریں نہیں آمنا اتھا زیور پا کے بھر جائیں نہ لئیے میں کو پتہ ہے جتنے بہ گئے ہو تو سو مکان واسطے بہ گئے ہو کربلا شبیر کو دین بچہ منتے لگے 9 گھنٹے لفظاں دے خریدار لوگ بیٹھے ہو شبیر کو دین بچہ منتے لگے 9 گھنٹے بھین کو حسین بچہ منتے شام ایک پورا سال لگے واہ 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 یار ہی کی جاتے رکھ ڈسٹرب نہ کر دے ساؤنڈ ٹھیک نہیں میں بسم اللہ کراں کوشش میں کریں نا علی دی دھی کو 1 سال لگ گئے بھیرا بچہ منتے چلو پرانے باندن بزرگاں دے پڑیاں ماں پاگاں دا مجمع قدیمان آزادار بیٹھو تویں بھین بھیراواں رل مل کے واہ جوگ اسلام دے بدھے جی میں ویر گی دے دکھ ونڈت تھے اویں بھین گی دے دکھ تھے روندے کیوں ودے ہیں صبر حسین تے آلیہ دے نت وزن کریسن ودے
جدہ شام والا بازار آیا گئی بھیڑ پھرا تو وطے واہ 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 جی بابا جی بابا جی بابا اے موجزے علی دی دیدہ نوکران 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 صبر حسین تے نوکران صبر حسین تے آلیہ دے نیت وزن کریسن ودے جدہ شام والا بازار آیا گئی بھیڑ بھیرا توں ودے کون آدھے رومن آلے تھک پوندن وکری روحانیت مجلس بسم اللہ کرام سال رہیے مسلمان دی مہمان بھائی جان حکم انہاں دا ملے انہاں ویناں دا پچھلے سال شام بی بی دی ذریعے تے کھڑ کے میں یہ وین کیتے ہیں ہر جگہ تے میں کو ماتمی تقریباً حکم نیندن اور مسائب دے پنے ہوئے جملے پیا پڑھداں جدہ ایک سال گزر گئے نا بطول زادیاں کو شام دے نور محل تائیں ہائے کی تھی نا میں تو سیدان دے ڈار تو ادب تو پڑھے نا نور محل ہائے ہائے بسم اللہ بھائی جان اپر دے علاقے جک میں لفظ آکھا بانی ہے سید بھائی جان روندہ اٹھے وہاں کہ زین عباس نور محل پڑھدا کھڑے میں بھی سیداں تائیں تے سوال کریں نا نور محل اون کو آدن جندی چھت نہ ہوئے واہ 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 بسم اللہ بسم اللہ بسم اللہ نوکران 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 بسم اللہ کران ایو جھیا نور محل ہے جندی چھت کوئی نہیں پاگالے ایک سال گزارس جنہ سال گزر گئے نا بطول زادیاں کو شام بیٹھ دا چن علی دی دھی شام دا زندان رٹھے بغیر دربار بیٹھے جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہو تمہید مک گئی پہلا لفظ آدھا بیٹھے میں کو شام دے لوگاں دے تاثرات دسو اندہ درباری اپنی جات اٹھے آدھے بغیرت پچھئی تا سن حسین کس گیا ہا شام او ملکی نبی آندے رہے کہیں تو فتح نہیں ہو سنگا لیکن جتھا نبیاں تو شام فتح نہیں ہو سنگا اتھا علی دی دھی دہے خطبہ کر گئی کوئی بیٹھو لفظاں تے ہائے کرنا لے نہیں میرا جتنے ماتمی بیٹھن تیاری کر رہا ہوں صاحب دی بسم اللہ کرا میں جملہ اگلا اوکھا پڑھوں اتھا علی دی دھی دہے خطبہ کر گئی یاد میں کو تاثرات دسا جگر تے ہاتھ رکھے میں لفظ پڑھا تاریخ دا ناکس نہ تاثرات دسا دربار یادہ کھڑے جے تاثرات پوچھے نہیں سن جنہ پہلی دفعہ شام چاہی ہے عورتوں کو پتہ کوئے نہ جھولیاں بھریاں ہانے بطول زادیاں دا استقبال کیتا ہانے این تو وڈا مسائب کیڑا سن سے جیڑے دین دا دربار خطبہ پڑھے سنا ظالمہ شام دی عورتیں ایڈی باغی ہو گئی نہیں جڑا راتی گھر والوے ساڑے چولھیاں چبھا نہیں بلدی کھانا نہیں پکین دیا سوال کرو جھنک دے کہ آنکھو کھانا کیوں نہیں پکایا دیوار متھا مرے دین کنڈ کر کے آدن ظالمہ تساں تا دے ہاوے کوئی باغی کٹھے ساکو پتہ ہی ہوڑ لگے تساں محمد گھر اجاڑے تساں سیدادیاں کو بازار واہ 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 اے موزہ نہیں تھا کیا ہے جی بابا سارے نیندے تھکے نو کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا قبول ہی ہو گئی جی بابا بسم اللہ جتنی دفعہ کو تساں تا دے ہاوے باغین ساکو پتہ ہی ہوڑ لگے تساں محمد دا گھر اجاڑے جتنا جلدی تھی سکدی زیور لہا نہیں تا شام دے لوگ باغی ہو ویسنی اے بغیرت دربار اچ بیٹھا دے میں سجاد کو سڑے ساں ایک وعدہ تڑے زیور لہنا میں کو بابے دا خون معاف کر پاگالے ہو میرے بزرگاں دا تخیل ذاکری دنیا انہاں وکھرے رنگ اچ نقشہ کشی کی تھی میرے بزرگ محترم فردوسی پاکستان بابا نظر حسین جھنڈیر پاگالے توری مزاج میں جاننا جے توری توجہ ہوئی نا دو پرانے بند انہاں دے میں پڑھدا اتھائی مجلس ہو ویسی شام دی عورتاں کو پتہ لگا جو بغیرت حسین دے خون دی معافی منگ دے اتھائیں جت بھیراواں موئی شام دے زندان اچ مٹی تے بیٹھی آئی شام دیا عورتاں علی دی دھی دو رٹھے تے رو رو کے بیٹھی آدین کال خون حسین دی منگن معافی پیا آندھائی سمر جفا دا آدھیاں بیٹھے تیرے ویر جھیاں نہیں ویر مری جنا جگتے کہیں دکھیا دا
جنہ دیا لکیرہ چماتم لکھو رو رو کے بیٹھی آدھیں ڈوکھ ایک دی ڈوکھ ڈوکھ موکوے سن پی سب سے جام قضا دا ہی واسطہ ماں دی چادر دا نہ بخشے خون بھرا دا بسم اللہ بسم اللہ بسم اللہ بڑے حوصلے نال بسم اللہ کرم ہی واسطہ ماں دی چادر دا نہ بخشیں خون بھرا دا نو کرم بسم اللہ کرم ہی واسطہ ماں دی چادر دا نہ بخشیں خون بھرا دا اندہ ایکو ٹھیک کر تھوڑی مائک دا آواز کھول تمہید موگ گئی بھئی ڈھلی رات دا ٹائم بغیرت سپائی بھیجن جتھا پیو تے پتر زنجیران دے مسلے تے بہکے نوازی بیٹھے ہو آدم تو گھن کے آج تک اے واحد پیو پتران دی جوڑیے جنہ زنجیران دے مسلے تے بہ کے نماز پڑھی دین تیرے تک سوکھا نہیں پہنچا اے بھین بیرا دی محنت بھائی نوازش اپنے بزرگاں میں لفظ پڑھا کیسے کیسے ادب پڑھنا لے قبریں سم گئے پاگاں لے پڑھ دے راندن کربلا تو بعد کوئی ایڈا پیار اللہ ہی پیو تے پتران دا کیو جیاں پیار ہے سجاد اٹھے ہا باکر نال اٹھ دا ہا واہ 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 بسم اللہ میں تا حوصلے نال کھڑا پڑھ دا پیو بہوے ہا پتر کو مجبوراً بہمنا پوندا ہے آگاں لے اوکھے لفظن تے شام ہو گئی ہے تے میں شام دا جملہ پیا پڑھ دا ٹرن سپائی سڈین ہا شیعہ نرو میں نا جڑا سید میری مجلس سے چاہے بیٹھے ہو انہا سڈا نہیں آ کہ زنجیر ہلائے نے یہ ہے ہی جڑی قبول تھی دی جڑی تری جگر چو نکلی ہے زنجیر ہلائے نے بزرگاں دا لفظ پڑھا کڑی تے کڑی جو لگی ہے نا پونجاں پہاڑے نبوت دیاں مچھلیاں دریائے وحدت دیاں جڑیاں 13 ضرباں تو بعد ستیاں کڈان ہیں علی دی دھی میں آئی جو جھکی جاتے پانیاں دے میرے لٹے پور دا ملاح بچڑا تو بیٹھے ہو ہائے کرانا لے سجاد شالا رات روک ونی ڈھلی رات لیکن تیار ہیں پھپی اماں پیشی تے ونجڑے تائیں ہائے کی دیئے جڑے لفظاں تے ہائے کریں دے راندے ہو پردے علی اماں بہنا پیشی دا نام اشارہ کر کے آدھی نہ مستوراں کو اٹھانا نہیں پھوپی اماں میں کلہ ونجنے بی بی آدھی پہلے تک ادا کلی پیشی نہیں بھی بھگتائی جوانی امانو ماتم کر کے رو منالے بسم اللہ کرا پھوپی اماں میں وعدہ کیتا نوکر بابا جتنی دفعہ کو پھوپی اماں میں وعدہ کیتا بی بی آدھی جتنی دیر ناس ہیں میں دروازے تے کھڑی راساں بی بی آدھی سجاد گورا نہیں ہون میں کو کھڑن دادا آگئے تمہید موگ گئی شام ہو گئی یہ جھولیاں پھیلاویں پیو پوتر ٹور پین ہی لفظ کو ذہن جگہ دیوائے مجاہد توری زندگی دا رومانی لفظ جباندے شرابی بیٹھے کرسی تے نمازی پیو پوتر سامنے آئے کھڑن پہلی دفعہ تیرے امام کو بیٹھا دے سجاد میرا سلام ہوئی تائیں ہائے کیتی ہے رات رو کے آدھے تے کو آج پتہ لگے میں سجاد سلامہ دے قابلان کیوں سڑی تیرے زیور لہے نا میں کو بابے دا خون معاف کر ظالمہ دا بے وارث نہیں اللہ وارث ہے نا نہیں وارث ہے دکھے پاسے علی ماں وارث ہے کھڑا ہی کم مرتے ہاتھ رکھ کے بھائی جن مٹی تے بیٹھے تے رات رو کے ادھر ہوا نہیں اصل وارثہ بھرا دے خون دی ہوئے پیو نال نہیں بلیں دی تائیں چھتری بازار ہے جو رہی ہے واہ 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 نوکران بسم اللہ بچے ماتم نوکران بسم اللہ کران تائیں چھتری بازار ہیں چرائیے پھوپی کول پتہ کریں نا موگ گئی تمہید پہلا وین میرے پنے ہوئیں جڑا بندہ کنا نہیں رونا میں کوشش کریں نا تو مہر علی وین کر گنا پھوپی دے سامنے آ کے آدھا کڑے پھوپی اماں مبارک ہوئی تائیں ہے کیتی ہے مبارک دا لفظ سجاد دے منہ چوں ڈھلی رات لے علی دی عالم غیر مولمہ دھی سن کے کھڑی آدھے مبارکاں جو دین دیں میڈا کوئی اکبر والا ہے پھوپی اماں اکبر نہیں والا ظالم آدھے تیرے زیور لہنا
پھوپی اماں مطالبے منیں دے چلو فردوسی پاکستان دا بندے جڑے پرانے زدار بیٹھے پڑھی آواں نا پھوپی اماں مطالبے منیں دے سجاد دی دہڑی تے بوسا دیتس کیڑے ہاتھن جڑے بطول دے پتران دی امانتن سجاد دی داڑی چم کے کھڑی آدھی وے شام دی قید دے گزر گیا اج میں کو پورا سالے آدھی کھڑی ہے میری قید دا ہر کوئی سن بیٹھا ہے عرب عراق وچالے اور جڑے ماتمی بیٹھے ہو بی بی آدھی انصاف کر ونجے وطن ہوتے دھی حیدر دی گوٹھاٹ امیری نالے او کنوے سن مجھا گسنیاں تے جڑے داغ ہیں رسیاں واہ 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 بسم اللہ بسم اللہ بسم اللہ ہاتھ نہ جوڑو بابا بڑے حوصلے نہ بی بی آدھی اوکے نوے سن میں جنگی سنیاں تے جڑے داغ ہیں رسیاں والے بی بی آدھی کو آنکھ میرے مطالبے دسو پوپی اما جڑے ماتمی بیٹھے ہو میں پہلے آکھے مسائے میری پینی ہی خیراتے تو وین مہر آلے یہ مطالبے سنو میں بزرگاں دے رنگ جو وین کرا مطالبے سجاد دی داڑی چمیس پہلا مطالبہ سنائے جڑے ماتمی بیٹھے ہو 1 سال دی قید تو بعد جعفر تیار دی پاک نو مسلمانہ تو منگا کیا ہے بی بی آدھی ہے میرا پہلا مطالبہ لکھ دے وے میرا حسین نمازی آئی بی بی آدھی ہے میں بھرا دی محبت دے جگ سال شام دی قید نہیں بہن دی رہی میں باغی دی بہن ہو گئی بی بی آدھی ہے میرا پہلا مطالبہ لکھ دے ہوئے میرا حسین نمازی آئی جنہ دیا لکیریں چمادم لگائے بی بی آدھی ہے کو آگلی دی دی پی آدھی لڑ کر بلا دی دے ہوئے سار شہدہ دے دے میرے حسین دا سار دے میرے حسین دا کمیل دے جڑا بندہ دے سارا دی میں مجلس سے جہائے نہیں کر سکا اگلا مطالبہ یو جی آئی تیرے امام دی رات ودھی پوتر دے گلچ بھئی باگیا دی کو آگ مندری نندے میرے حسین دے ہونگل والا دے بی بی آدھی میری ماں ہوگا بلے دی رہی ہے ایندہ ایک والد دے نوکران اے موزے علیہ مجل ساؤنی نوکران جی بابا کیڑے پاس دے کہر کہندہ سانجا نقصان نوکران بی بی آدھی کو آگ مندری نندے وے میرے حسین دے ہنگر والا دے تو سر روان والا دا مقام پیا دے سینا بی بی آدھی ایک مکان دے پھوپی اما مکان کو کیا کریں نہیں بی بی آدھی جدان دا گٹھائے میں بھیرا کو رونی کو ہے نا بی بی آدھی سال ہو گئے سکتی ودیاں میں رونی کو ہے نا بی بی آدھی ایک مکان دے جتا درائے نہیں میں بھیرا دم آدم کرے سا بی بی آدھی کو آگ درائے ماما لوین بشیر مہاری ہو اے پاگان دے ماتمیوں بشیر دا نام آئے تیرے امام دی رات ودھیے پوتر دے گلے چمائی پاتیانے آدھی سجاد میں جان دیا تو میرا غیرت مریض ہے امارویں دیا گلے بشیر غیر مارا میں تو بدول دی دیا بی بی آدھی سجاد میں جو دیکھ شام جمعے پہ غیرتا دینا یاد نہیں کی دے شام جمعے جی پہلی پیشی آئی منا دیا لیلان کی دائی باغی دی بھین آ گئی ہے ہر کوئی میرے مامل دا جٹائی ایڈا وڈا غیرت مندائی بشیر اکانتے ہاتھ دے گی آئی آدھائی بھراد نال کربلا سم گئی ہوئے آدھائی جدی شام نائی ہوئے آدھو ولید دی جی بابا اے موزی امتیاز نوکرہ بسم اللہ کرا نوکرہ اکھانتے ہاتھ دے گیا دائی بھراد نال او کربلا سم گئی ہوئے او تاری جدی شام نائی ہوئے حوصلے نال جماعت دم دے جڑ گئے ہو
کنجوسی نہ کرا جڑا بندہ کدا نہیں رونا پوری کوشش نال اج دی مجلس آخری مقام جو میں بیان کرنا چاہنا حیرت آلو پیو پوتر ٹور پین شرابی کرسی تے بیٹھے تیجا امام رات رو کے گھڑا دے لوٹ کر بلا دی دے ترائے مامل دے بشیر مہاری دے میرے بابے دا سر دے جڑے ماتمی بیٹھے ہو ترائے محملہ دا نام آئے جیدہ پہ غیرات ای کرسی چھوٹ گئی ہے آدھے سجاد وطن تو ڈراوے چراسی مامل ای کربلا جو ڈراوے دروجہ مامل ای آدھے دے غریب ہو گئے ہون درائے محمل کیوں مگدہ سیادہ دے ہوئے محمل مگدہ اجڑا پور باج گئے آدھے میں نے پردہ دارا کو تیری شام کھا جی بابا جی بابا جی بابا نو کراں بسم اللہ کراں جی 1000 دفعہ کوئی ابال نہیں بابا نوکری ہے بسم اللہ کراں آدھے ہوئے مامل منگدہ جڑا پور بچ گئے فردوسی پاکستان دا بند پیا پڑھنا جڑا بندہ کدا نہیں رونا غیرت تالو تیرے امام کھڑا دے لٹ کر بلا دی دے کیڑے ہاتھیں جڑے اللہ بنائی شبیر دے مادم واسطے تیرے امام آدھے لٹ کر بلا دی دے اے پہ غیرت آدھے سجاد تو جان دائیں تیرے بابے کو ایک لٹن آلہ دکوئے نہیں آدھے چھتری ملکان دے لوگ ہیں کوئی مال کی نہیں گیا آدھے جڑا بچ گئے ہو دینا جڑا نہیں بچا قیمت دینا قیمت نام آئے رات رو کے کھڑا دے فردوس دی سائیں دا مال ہی بھی نہیں دنیا دو نہ دا مالے ویچ برکے نا آمدیاں بھینی دے چیندی قیمت بھران محال رو رو کے گھڑا دے میرے پیو دی انگیر دا کیا دے سے جی بابا بڑے حوصلے نا جی بابا نو کراں رو رو کے کھڑا دے میرے پیو دی انگیل دا کیا دے سے نو کراں بھائی جانڈے رنگ بڑھ کے دردہ کھڑا اگلے وین اوکھن ماتمی برداشت نہیں کریں دے پنی ہوئی خیرات دے جڑا بندہ گدانے رونا تیرے امام آدھے میرے بابے دا سار دے اے بغیرت دادے سجاد میں سنے بھین بھیرا دی وکھری الفت دائی آدھے جیندی سانگ دے سانگے چھتری بازارہ چٹر دی آئی ہے آدھے شام اچ بھین تے بھیرا دی محبت دے امتحان گھننا حسین دا سارک دا صندوق اچ بھین سدے بھیرا لگا ونجے بھائی جنجڑے ماتمی بیٹھے ہو جڑے شام دے زوار بیٹھے ہو مری گواہی دیوائے چاچا جی آجیو مقام موجود ہے میں اکھا نال دیکھایا جتا بھین بھیرا کو صدائی بی بی آدھی کو آنکھ علی دی دی پی آدھی ایک مطالبہ میں دائیے بی بی آدھی شام جاجویں منا دی کراوے بی بی آدھی عورتان دا راشویں ہوئے شام دیاں وسدیاں دے گئے نو کراں بسم اللہ کراں 1000 دفعہ غیرت دالو 5 منٹ نین گزریا اور تاندہ راشاد ہے علی دی دھی سجاد اور ڈٹھا امام اجازت دے تیرے بابے کو سدینیا اوہ ماتمی ہو جڑے ہلکے دے ماتمی بیٹھو امام اجازت رہتی پاگالے ادھری دھرتی تے اشارہ پیا کریں نا امام اجازت رہتی ہے میں کو ذکر دی قسم علی دی دھی خاک شفا دی چادر لائیے پہلا وین کر گیا دی حسین بھیڑ رو لگئی آئی دو جوینی آجی آئی نگری شام دی حلی ہے رو رو کے بیٹھی آدھی رلے آیا سے جی بابا اے موجہ جی بابا نو کھرا آدھی رلے آئے ہاسے گیدن بھین ودن پھئی بہن دی اور مرو دے بھا
بھاویں بچو جڑا بندہ جھولیاں پھلے بیٹھے جو جوین نہیں مگا صدوق دا تالا کھٹا ہے حسین دا سر حواج ملک ہو گیا ہے دیر بی بیاں جھولی ودائی کھڑیاں پہلے نمبر دے لاہور علی سین جھولی چھوڑی ہے رو رو کے کھڑیا دی میں تا نوکر دی بھین دوجہ نمبر دے علی دی بے اولاد دی جھولی چھوڑی ہے رو رو کے کھڑیا دی میں تا خالی جھولی آلیا اے پاگا لے جھولی ایک بچ گئی ہے علی دی دیا دی اللہ آقا دن بھین وطن پیوین دی آئی شبیر دے سار پرواز کی دے لبائی جوین پیان دے ہو کے نگئی ہے اور میری علفہ دویچ جائے آنکھی کے دانی بھائی میں دیکھ ریا اچھا جے ماتم دے جڑ گئے ہو بھائی جان تارے مزاج میں جان دا جڑا بندہ کداؤں نہیں رنا میرے بزرگ جھنیر صاحب دا لکھو ہے پرانا ماتم جیتے مہر لگی ہوئی ہے وہ پاگا لے پرانے عزادار بیٹھے ہو قیامت دا منظر رہی ممبر دی قسم بھیڑ دی جھولی اچ بھرا دا سر لگتا ہے رنی علی دی دی رو رو کے بھرا دا سر دے بوسا دیتا ہے وین کر کے کھڑیا دی رب بند چھڑائی رب بند چھڑائی اولی رات رہائی آویر پیارا وطن جلا ہے رو رو کے کھڑیا دے حسین اوہ جل وسوع آجی میں وسد ہاس جی بابا نوکر ہے موزے کربلا بن گئی ہے نوکر بابا بسم اللہ رو رو کے کھڑیا دے رب بند چھڑائی اولی رات رہائی آویر پیارا وطن جلا ہے رو رو کے آدھی حسین اوہ جل وسوع آجی میں وسد حاصل کریم اللہ عبادت قبول فرما مالک آخری مکان قبول فرما مرحومی